دعا برائے ظہور حجت زمان. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت لابن الحسن صلواتک علیہ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا یا رب محمد آل محمد بحق محمد آل محمد بحق سیدہ طاہرہ ادرکنی. آمین. ادرکنی فی سبیل اللہ. آمین. مالک محمد و اہل بیت محمد دی عظمت دا صدقہ اے پر خلوص تمام عبادت شمار فرما. آمین. بارسان کائنات دا صدقہ مالک جتنے سادات مومنین میرے سنی شیعہ بھائی پردے چ میری عزت دار ماما بڑھا دیاں تشریف فرمان نے میں حقیر سمیت جو نیک استدامن مستجاب فرما. مالک اللہ آل بیت طہار دی عظمت دا صدقہ میرے برادران بزرگان دی مالک محنت سایو قبول فرما. تمام بانیان دے رزق عزت وسعت عطا فرما. اس خاندان دے جو مرحومین ان چاچے اقبال شیخ سلطان سمیت درجات بلند فرما. اور میرے بانی میرے برادر بھائی مصطفیٰ دی ان دی عزیزان دی مالک محنت سایو نمایاں کامیابی عطا فرما. ڈھیر سارے بیٹھے ہو سارے آمین آکسو. مالک رات رون والے بادشاہ دا صدقہ جتھے جتھے کو ماتمی بیمار شفا دے. بالخصوص ملک حاجی عبدالستار بھائی توکل حسین ارشاد حسین علی حیدر خیل اور بھائی مختار حسین مومن آمان. مالک کریم کربلا دے رکھان دا صدقہ شفائے کلی عطا. ہاں چادوار حسین دا بیٹا بھی تکلیف ہے. مالک محمد آل محمد دی عظمت دا صدقہ شفائے کلی عطا فرما. ہن جتنے ڈھیر بیٹھے ہو اس دعا دی بڑی ضرورت ہے. ڈھیر بلند آمین آکسو. مالک وارث ہوندے بے وارث ہیں. آل بیت طہار دی عظمت دا صدقہ ذکر دے حقیقی وارث میرے حجت زمان دا ظہور فرما. الہی آمین. اللہم صلی اللہ محمد. صلوات عبادت ہے. سارے کوشش کرو صلوات پڑھو. اللہ نعرہ تکبیر. اللہ اکبر. ماشاءاللہ بہت سارے بیٹھے ہوئے. علی دا اللہ بہت بڑا بلند دے بلند جواب دے. نعرہ تکبیر. اللہ اکبر. نعرہ رسالت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کل ما یک زبان نعرہ حیدری یا علی علیہ السلام مدد. میرے حجت زمان سیدہ دے یار میں چند ظہور واسطے سارے سنی شیعہ واجب سمجھ کے بلان صلوات. اللہ او بھائی ظفر خان اشارہ دیتا ہے پیچھے مومن آسن نیاز مولا جہاں کو خالی بھئی میں تو نہیں آکھا جو مہمان ہو بزرگ ہو تے پاک سیدہ اجر عظیم دے. خاص کر جڑے جوان ماتمی و عزیزان ہو اگے باہن دی کوشش کیتی کرو تاکہ پیچھے جتھا مومن آسن وہ باندھے راسن. اللہ تو کو سلامت رکھے. مالک پکو اجر عظیم عطا فرماوے. ہے اجازت بابا اس کے حسین دی نماز سناواں. اللہم صلی اللہ محمد. اللہ یا رسول یا اللہم کائنات دے صادق نبی دا فرمان مجالس کو زینت رہو میرے ویر علی دے ذکر نال. آنکھوں تے سونے دا فرمان پورا کرنا ایک ربائی سنا دے. اسا ہاں جو کوئی تریاں دعا دا صدقہ ہے توری کرم نوازی دے شفقت ہے. ہر روز پڑھ دیں ہر ویلے دے دعا گو ہاں حوصلہ افزائی کریں گے. حسین دی امت کو دے عظیم عطا فرمائے. میں سدھے راہ تے ہن آیا جے کو چننا ہا او کو چن آیا. کہ زبانہ سلامت رہے کہ ہاتھ سلامت رہے جڑے ذکر دی تائیدی سفر کریں گے. ہاں ٹھیک ہو ٹھیک ہے یا علی.
لوگ آدھے جی کم کاروبار چھوڑ کے سنی شیعہ میں ظفر خان ٹور پوندے ہزارہ میل سفر کریں دیں تو آدھے آج ساری فلاں مجلس لکھ بسم اللہ مجلس تے ویندے پے تے ملدا کیا ہے آ قبر حسین تے تو کچھ اور دا فقیر دساوے جو سو کو کیا ملدا ہے میں سدھے راہ تے ہن آیا جے کچھ نہ ہاؤ کچھ آیا او میری جبرائیل زیارت کر میں ذکر حسین دا سن آیا آ بھائی مولا زندگی رہے بسم اللہ میں لکھوا رکھا میں سدھے راہ تے ہن آیا جے کچھ نہ ہاؤ کچھ آیا او میری جبرائیل زیارت کر میں ذکر حسین دا سن آیا بے حجرہ جادوار سانا سب بادشاہ دی مجلے سے چاندے ہیں تے کم کیڑا کریں دیں جی اچھا ایک دفعہ تھا کھانچا سارا دی صلاح ہاتھ بلند ہے دریا میں سدھے رہتے ہون آیا یہ کچھن نہ ہاؤ کچھن آیا تو میری جبرائیل زیارت کر میں ذکر حسین دا سنا یار اگلا کم کیڑا کردا مولا دی مجلس جو نصیب ہوندی ہے نام علی جو مقدر چے نصیب ہوندے علی علی کرداں تے کم کیڑا کرداں ادب دے نال ابتدا کریندا تے 5 تن دی ثنا کریندا مفرجا جی ادب دے نال ابتدا کریندا تے 5 تن دی ثنا کریندا اوے علی دا نا چا کے ہاں جو ٹھردا ہے میں اپنی ماں کو دعا کردا یار صدقے جاواں جتنا جتنا علی بادشاہ بلند نظر دے کوشش کرو اتنی بلند صلوات پڑھو ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد بلند صلوات الصلاة والسلام علی من کان نبیان بعد مبین الماء والتین جی میں اکبر دا بابا سونے سونی صلوات بی بی آدھی وقت رش کیوں بازار دے وچ صدقے جاواں وہ اک دنیا دے کسے غم وچ نہ روے جڑی مظلوم حسین دے دکھا کو میں بسم اللہ کروں جی بسم اللہ کروں لکھوارا کھاں جڑے روندے بیٹھیو پوچھ دیو پئیے جاندے قد پتہ لینو بھی کوئی نہ پوچھ دیوں دے گولو پئیے جڑا 40 سال آلیا دے برکے نو رات رونا ہے پتر دورے گیا دیے وات راج کیوئے بازار دے ویچ میں بسم اللہ کروں میں تو نہ نوکر میں لکھوارا کھاں میں تے لکھوارا کھاں مجسمہ طہارت بطول پتر دونے گے بیا دیے ود راج کیوئے بازار دے بسم اللہ سبحان اللہ اے موج علی دی دھیدہ میں صدقے جاواں جندے غازی جنوکر جندے 18 بھرائے منبر حسین دی قسمی جڑا زہرین دا ہجوم ودہ استقلال دی مالک سیدادی رترو مڑالے بادشاہ دوری چھے تے اجوین کر کے بیادی بات رش گئے
میں کو عابد پتار ڈسائے لب سمجھائے کیا میں تو پہلے لب سمجھانا لئیے بسم اللہ کران کیا میں تو پہلے شام دے جاؤ میں مان کرا نہیں سید میں نو کرا میں بسم اللہ کرا میں لکھ لکھوارا کھاں اکبر دے پالن علی بطول غیرت دے خدا دنے کیا دیئے وات راش کیوں بازار دے ویچ تے میں کو عابد بدار ڈسائے کیا میں تو پہلے شام دے وچاؤ میں مان گڑھا نہیں میں بسم اللہ کرا کیا میں تو پہلے شام دے وچاؤ میں مان گڑھا نہیں آئے وین کر گیا دیئے اگے جگارت داغ مچا دردا تری ہائے دے صدقے تری ہائے دے صدقے تے بے حد درد گیا ہے مکھائے مرشد تری ڈالی پتر دنے گیا دیئے پے پوچھ دن شامی نہ ہوئے آگھولی شام پے پوچھ دن شامی ایک بیدوں کیڑے اٹھتے آؤں جی بسم اللہ کر میں نو کراں بسم اللہ کراں میں تے لگ لگ وارا کھاں پہلے جگار دے داغم پر دے دا تے بے حد درد گیا ہے مکھائے پے پوچھ دن شامی انہ دی نسل مکے ایک بیدوں کیڑے اٹھتے آن دی مائے سے میں بسم اللہ کر اچھا میں تے لگ لگ وارا کھوات راش کیوں بازار دے ویج تے میں کو عابد بدار ڈسائے کیا میں تو پہلے شام دے وچاؤ میں مان گڑھا نہیں دو گلاں ایک وین پڑھ کے ممبر اپنے عزت دار عزیز دے حوالے اتنے تک میں مہمان ہی آسی سارا مسائب نہ میں پڑھ سکنا نہ تو سن سکنا ہے حکم دی تحمیل ہی ہوئے سی بطول دی دھی تری جتی شام راہی ہویا کائنات مک گئی ہویا عباس دی سین دی جتی شام راہی ہویا حبیب حسین شام دا ایک شہرے جن دا نا ہے اسکلان شرادی بادشاہ تھا میرے سچے حسین دا ایک کنیز نال وعدائی جو جمعے دا روزو سی 18 ربیع الاول دے ڈھل دے دوپہر حسین میں اکبر دی جانج تیرے گھر قسمت والا ہیں بختہ والا ہیں اس مظلوم کو بیٹھا رونا ہے جے کو سکی یاد ہے وہ خین دے رومن دا پتہ تے کو قبرے چلک سی تیرے بڑے مقام ہیں تیرے بڑے شان ہیں تیری جتی نو سلام ہے بادشاہ فرمائی 18 دے ڈھل دے دوپہر تیرا شہر اسکلانو سی میں سونے دی جانج گھنا سا میں زحمت تمام پہ کردہ وین دے نڑے آ گیا اوہ ڈین جمعے دا روز بابا جی اسکلان دا شہرے میری آلیہ دی کنیز جناب شرین دی حویلی سونے کھانے سونے شربت سونا لباس جیڑی جانجی بی بیاں دیوں دے گل جباہی پا کیا دی مبارک دیو مرے گھر اکبر دی جانجا دعا منگو راہ دے دی پئیے انشاءاللہ بادشاہ ماں دی جانج خیر نہ لاوے ڈی دوپارتے آئے جانج نہ پہنچی معرفت علی غیرت مند دی نگری اشارہ دے سان سمجھ گیا میری مجلس مکمل ہو وجنی
حاجی صاحب ہیندا صدقہ مولا تو مکمل شفا دے نہیں دوپہر تے آئے جنج نہیں پہنچی رونی ہے بادشاہ دی کنیز جناب عزیری میں آئین جی میں جھک تو پانی آوے جناب شرین تو دیکھ کے فرمایا شرین رون دی کیوں میں آدھی یہ دعا منگشالہ میرے بادشاہ ماں دو خیر ہو فرشاہ جی تری جوانی دی قسم اتھا جناب عزیر گھر والی جو رٹھے آدھے نچا نہ بول کمینیاں دا شہرے آپ تا آدھی پیاں میں او بھینا نال پیاں دیاں جنہاں نو بیڑھے چٹرمن دا ڈا رہے پر سمجھن دے صدقے آپ تا آدھی پیاں میں او عظمت والیاں بہنا نالن میں دے نڑے آ گیا جنہاں نو بیڑھے چٹرمن دا ڈا نہیں اللہ کہ اللہ باویں ہونے میرے بادشاہ دی جان جاسی سچی ماں دا پترے وعدہ کیتا سی میں پتر قربان کرا عظیم لوگو جڑا نہیں لہن دے نیڑے آئے نا تے پردیسیاں دی بائی سلیم جنج نہیں پہنچی میں صدقے جاؤں کوئی شک نہیں صحیح میں جو ڈس گیا ہی دے قد دا پتہ نجف دے والوں بھی کوئی نہ جو میری دھی دا قد کی طرح ہے میں صدق جاؤں دائیاں مسلح تے گھن میں کوئی شک نہیں جہاں غازی جہاں نوکر ہیں جہاں مہمان آکھے نا شرین تیرے بادشاہ دی جانجنوں دے رہے سارے دور دے سفر اجازتاں چٹی راڑی والا مومنہ اتھاں والا رونی بادشاہ دا نوکر فرمیندے رونی تو مسلح تے بے میں مکان دی چھاتے سورہ کاف دی تلاوت کریں نا اللہ باہمیں ہونے بادشاہ دی جان جاسی انہا لفظاں تے میں قبر حسین تے کھڑا 24 سال ہو گئے جھاڑو لیندے میں نہ لفظاں تے آما میادہ میں اللہ میری زندگی مکھ بندی ہے میں حسین دی محنت دی غربت نپنا ہا حاجی صاحب کنیز مسلح تے آئیے اس لفظ تے معافی منگساں مومن دا دل نرم ہوندے اوکھے جملے آ گئے لون والے لوگوں کنیز مسلح تے آئی بادشاہ دا نوکر مکان دی چھت تے آئے میں کائنات قربان کراں عزیر آدھا میں ارادہ کیتا ہے قرآن شروع کراں یا بازار اچ منا دیو یہ پتھر مارو باغی تیاں بہن اللہ اکبر توری ہے دے صدقے میں صدق جاواں صدقے حسین رومن اللہ کنیز مسلح تے آئی نوکر مکان دی چھت تے آئے یا بازار اچ منا دیو یہ پتھر مارو باغی دیاں بہنا آ گئی اتھاں باز دی سین شبیر جو ڈٹھائے سال مارا حسین تو کس داری ہیں میں دے دی رہی ہیں وہ تیری مقتل ان بہن دی مقتل آ گئی ہے تیری منت کریں دیاں تو قرآن پڑھ میں بازار عبور کر کیونکہ خاکے شفا دا برکا ہی نا تو قرآن پڑھ میں بازار تسے کاری قرآن شروع کیتے وقت میرے حسین عزیر دو ڈٹھے بادشاہ فرمائے عزیر اپنا قرآن بند کر تینو کربلا دا غریب قرآن صدقے تینو اکبر دی موت دا مکہ قرآن سو میں لکھوارا کھاں جی سے تینو عباس دی موت دا مکہ قرآن سو ذکر شبیر دی قسم قرآن دی یقین مرشد بند کی تیس گلی چ ڈٹھا سے عجیب رنگ دا کاری ہے جندہ دھاڑ کوئی نہیں سارے قرآن میں تا سیدان تیری منت کرے ساں سنی سی ہنج ناوی آئے کر چھوڑے محمد دی دی پوار کرے سی جلدی دنال مکان تو تلے آئے سیدو ملک وزادار اٹھائے جتھاں جناب شرین مسلح تے بیٹھی عزیر مسلح تے ٹکر ماری سائیں دی کنیز آدھی بادشاہ من دے گھر خوشیاں ہوں من نوکر خوش ہوں دن تے تو رون دے عزیر آدھے شرین نت ناز کرے نہیں آئی میرے بادشاہ سونا قرآن پڑھ دیں سچاں دی کنیز آدھی ہے میں لکھوار آئے اللہ کرم حسین رومن اللہ کنیز آدھی ہے میں سچاں دی کنیز ہاں سچیاں گالی میرا بادشاہ سونا قرآن پڑھ دے عزیر ماتم کر گیا دے شبیر دوستی آ میرے نال جلتے ہیں وہ قاری وکھاواں بھیرا قرآن پڑھ دے بھیڑ چادر بگدی ہے بھیرا قرآن پڑھ دے بھیڑ آدھی ہے چادر دیو میں بڑی پردہ دارا زیادہ تو زیادہ دو یا 2.5 منٹ اور میں صدق جاواں ممبر اپنے عزیز دے حوالے شرین آدھی ہے سچا دا حکم آئی کوئی کہہ دیا من تماشا نہیں ویکھنا جلدی وان غریباں دا قافلہ گھنا میں کھانا دے ساں میں پانی دے ساں جنہاں بادشاہ ماں دیاں دھیاں سے میرے حق کی دعا کرے سن چادوار حسین بھج پہ عزیر کمینہ دے مجمع چاہے ایک سپاہی دا دامن ہلایا سپاہی لٹھے آدھے دے سا سکتے ہیں ہی قافلے دا سالار وطن عظیم لوگو یہ بغیرت اشارہ کر گیا دے سامنے دیکھنا جیڑا 24 سال دا بجھڑا
جنہیں سمجھے انہیں ہے کی جنہیں نہیں سمجھے انہیں دا مقدر او سامنے دیکھ جڑا 24 سال دا ضعیف کھڑے یہ قافلے دا سالار عزیر قریب ہے سلام کی تس باکر دا زخمی تے تھکے بابے جواب دیتا ہے عزیرہ دا بادشاہ تیرا قافلہ گھا گی نمائنہ صحیح فرمیندن میں تے رستہ کھڑا نہیں کہ امام بھائی جاندہ آئی انہیں ستر تے منت کرے ساں اتھا سمجھنا بھی مسلح تے مکاننے میں سجاد دیاں پھپیاں تے مامانوں باورت شاہ جی یکی عزیر ہے پچھے جناب سجاد تے باکر پچھاں کنجاں پہاڑے نبوت دیاں غیرت مند لوگ عزیر دے مر گیا ہوں ہا قیدی دے جملہ نہ سنا ہا عزیر دے گلی دا موڑ آئے میں ارادہ کیتا ہے پردیسین مسافرین مطلب بولو منین یا میں جہاں ارادہ کیتا ہے پچھاں دیکھاں کڑیاں دا چھنکار آئے جو کڑیاں آلے ہاتھ میں نہیں کانتے انتے ہولے لے آواز ہے یہ چاچا کلہ نا زینب نا صدقے ایمیں حق ہے اومیں پینی میں مالکان دیا تھا ہے میں بسم اللہ کراں چاچا میں کلہ نا لکھ بسم اللہ میرے نال محمد دیا چاچا میں حسین دی پاک دلائے میں بسم اللہ کراں چاچا پچھا نہ نیک میں کلہ نا میرے نال محمد دیا میرے نال عظمت آلیاں پھپیاں تے بینن میں شبیر دی پاک دوارے ساں تیرا پیر سجا داں ارادہ کی تس گھر ونجا بادشاہ فرمیندن نہیں چاچا میں دیکھنا چاہنا وسدیاں دے شہر اجڑے آمین وسدے سننے دیں جا کوئی نہ بس وسدی باوجی کنیز دی حویلی اجڑیاں محمد دیاں دھیاں یا او بسم اللہ کرا گو بس ہور زحمت تمام جولی پلو وین پڑا میرے قابل عزت بھائی آگئے وسدی کنیز دی حویلی اجڑیاں محمد دیاں دھیاں شرین قریبا یہ پانی نے ماں بی بی فرمایا نہیں کھانا نے ماں بی بی فرمایا نہیں کنیز آدھی ہے کیا نے ماں اللہ جو بے نے آزے محمد دی تھی سن دی پئی کنیز آدھی میں کیا نے ماں بی بی فرمایا جے ضرور کچھ نے انہیں اجازت دے میں بے کفن بھیرا دے وین کر رہے ہائی اللہ اکبر میں کربلا دے تسے دے وین کرنے سید و آزادار و وطن دے عظیم لوگوں ملی سی اجازت درمیان چلی دی عظمت علی دی نال بین ای تریٹ بطول نے حلقہ پائے شام غریب ماں دی تھکی بطول شرین نو ڈٹھے بی بی فرمائے اجازت ہے میں بسم اللہ کروں آؤ بسم اللہ سرکار میرے قابل عزت آگئے میں بحثیت بانی طولی سے واسطے رہتا ہے فقط دن اندہ انتظار ہے دعا فرمائے نبی دی تھی باوزہ دلی جاری پوچھے شرین اجازت ہے میں وین کراں شرین آکھا جی میں مرضی آوی وین کر کسی دی جرت نہیں جڑا تینو روکے اللہ اکبر 72 دی ماتمدار کنیز دی حویلی جوطن آلے ہو جڑے وین کیتے میں محنت دے برکے قربان کر بی بی آدھی آئے میرا تسا حسین آئے میرا غریب حسین آئے میرا بے وطن حسین آئے میرا بے کفن حسین آئے میرا اکبر دی موت دا مکہ حسین غیرت منو لفظ حسین آئے کنی تڑپ گئی ہے بی بی اے نہ جائے تمہارے سردار دن آلی آدھی اکی میں رواں کئے اور بھرا دنا وطن آلے ہو میری شہن کافی بھرا مدنا جائن بابا سے دلی شاجی اگلائیا جوین ای شرین جان پئیے جدہ زینب گایو سوڑے غازی نبی صدقے جماع کنیز آدھی کہہ دن بی بی اے تمہارے سردار دنو کر دنا آئیتا چومٹ بطول دے برکے دنا آلی آدھی اکی میں رواں بی بی بھرا دیاں دیاں دنا ہو غیرت مند لوگو جنال ولائن دیاں دنا اکبر دی ماں پہلا ویر کی تے آئے لٹی کبرا دبابا جڑی رات نو پرنی نی چڑھا تے بے وہ گئی وارس دے ٹکڑا تے مورا کیا دیئے تو ڈسا مائے کین بجڑا ہے نہ بڑے شاورے بچ گئے نہ پیکے بچ گئے وے چھوڑے دی مالک دبابا تمباچ جھلن آلی مشرومہ دبابا سیدہ کنیزہ کھائے پتران دے نام علی شاہن نا جائنوں دے بعد کنیزہ دیئے بی بی در بھرا دیاں کتنیاں بھینا حاجی صاحب علی دی دیاں دیئے جدہ فسدائی غریب دیاں ترائے بھینا آخری ستارہ غریب دیاں ترائے بھینا کنیزہ دیئے بنت لا بھرا دیاں بھینا دنا
سیدہ دامری شین پہلا وین کی دائیو بے اولاد کلثوم دہیر صدقے آئیو وفادار رکھیا دویر جڑی بغیر داد مجمع جا دیا پتھر مینو ماروے زہرا دیا دیا بابا سید علی شاہ جی ڈونا اندے کہن چپ کر گئی ہے کنیز نو بول پو گینا دیئے بی بی منت لا بھرا دی تریجی بیر دنا بادو پڑا لگا جاتے اکبر دی ماں دی محل لگی ہوئی ہے رومانا لیا ہو سینہ پیارا نہیں کرنا جنا کنیزہ کر بی بی بھرا دی تریجی بیر دنا اکبر دی ماں دیئے جے تریجہ نا سوڑنا ہی تا کالا کفن تھک نہیں کالا کفن پا سار دیوال کھول شام دی مٹی سار پا پائی نعید باج پئیے سچا دی کنیز کالے کپڑے باد وطن دے سردار عظیم ازادار و شرین وال کھول شام دی مرشد مٹی جا کے کنیز نے سارے پائیے منت کر گیا دیئے بی بی جلدی کر تری جنا جا وطن آلے ہو مشکل کشا دی جی تو مٹی چھٹ گئی ہے اکبر دی بات یہ شریر تری منت کرے دیا میں دوریک مائے مجبور ہے علی دی دیا دیئے مجھے ہاتھ بسے ہوئے مجھے گال بائی با مائے نا جوا آقائے زینب آئے حسین سیدہ داجدہ مشکل کشا دی دیا کہ میں دوریک مائے مجبور ہی میں آئیے جیوے جھگ دو پانی آوے کنیر گال بائی بھائیا اکبر دی ماں دوین آیا آئیو مائے زینب دویر صدقے آئیو مائے مدینے علی زینب دویر جدہ پتہ لگا سے علی دیا دیا اے اکبر دی جنگ سید والا دارو شرین مٹی تے جان بھئیے تمہاری شہر دو دیکھ گیا دیا کتھے آج کال غالی آجو بس دائے جو خدنا مدسائے اللہم